مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم هذه ہدیۃ فی سماحت قدسها سیدتی و مولاتی و مولانا حسین ابن علی ومولانا حجت ابن الحسن العسکری علیہ الصلاة والسلام اللہم جعلنا عندک وجیہا بالحسین آمین سارے آقا جی بحق الحسین فی الدنیا والآخرہ واکتبنا من زوار الحسین واشرنا فی زمرت الحسین وارزقنا شفاعت الحسین اللہم بحق محمد اجل فرج محمد اللہم بحق محمد احفظ غیبت محمد اللہم بحق محمد انتقم لابنت محمد بحق محمد وآلہ المعصومین اپنے متبرک پاکیزہ لمحات دی قبولیت واسطے اپنی اور میری بخشش واسطے وہ تمام مرحومین جنہاں دے جائے آئے بیٹھے جان دے پین انہاں تمام مرحومین دی بخشش واسطے اور بالخصوص صفِ عزائے مظلوم دا اہتمام فرمامن والے عزیزان دے مرحومین دی بخشش بلندی درجات انہاں دے مال رزق اولاد دی برکت انہاں دی نیک توفیقات صحت و سلامتی اور انہاں دیاں ساریاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم سرکار حجت دے جلد ظہور واسطے جتنی عقیدت ہے اتنی صلوات پڑھ چھوڑو اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم یا غیاث المستغیثین وَيَا مَلْجَأَ الْعَامِلِينَ نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتظاهر الزمان علينا صلى على محمد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين أما بعد فقد قال علي بن موسى الرضا عليه آلاف التحية والثناء بسم الله الرحمن الرحيم لا يكون المؤمن مؤمنا إلا من فيه ثلاث خصال سنة من ربه وسنة من نبيه وسنة من وليه صلوات اللهم صل على محمد و آل محمد وعجل فرجہم چونکہ اِسال ثواب دی مجلس ہے اور اس ذکر پاک دے ثواب صرف صفِ عزائے مظلوم وچھاون والے کو اللہ عطا نہ کرے سی بلکہ ہر اس خوش نصیب کو یہ خلوص نیت دنال
اللہ دی رضا دی خاطر اس صف ازات آیا ہے اس کو بھی اوہ اجر و ثواب مل سی یہ ربانیان دے مرحومین کو مل سی اس کریم دے خزانہ دے وچ کمی کوئی نہیں جی لیکن عمل وہ قبول کریں دے جیرا صرف اور صرف اس دی ذات دی خاطر کی توجہ جہن دے وچ للہیت ہوئی خالصتاً خدا دی خاطر اور وہ عمال جیرے خالصتاً خدا دی خاطر ہیں وہ اللہ دی بارگاہ دے وچ مقام و مرتبہ قبولیت علی پینن اے سند اسا کو معصوم امام عطا فرمائی گئی معصوم امام دی طرفوں اور معصوم امام دا اے فرمان ہے کہ ہر کہیں عمل قبول نہیں صاحبان ایمان دا عمل قبول ہے صاحب ایمان کون ہے وہ بھی ایسا نہیں آگ سکتے جو کیڑا مومن ہے تو کیڑا مومن نہیں وہ بھی معصوم نشاندہی فرمائندہ ہے جو سارے بارگاہ دویچ مومن دا مقام و مرتبہ کیڑے شرائط دے نال ہے چونکہ آج 20 ذکات ہے اور مناسبت بھی یہ بڑھن دیئے جو 11 کو اساڑے 8ویں آقا دی ولادت دن آئی اور 23 ذکات کو اس امام مظلوم دی شہادت دن ہے اور اس مظلوم امام دی مظلومیت کو بھی جی میں باقی آئمہ دے بارے پاک سرور کائنات دی ذات ارشادات فرما گئی آئی اپنے اس بیٹے دے بارے بھی نبیان دے سلطان نے خبر پہلے دے جوڑی ہے جو میرے وجود دا ایک مقدس ٹکڑا اس مدینے تم بہت دور وہ ون کے اس مقام تے اس دی مسکن و مدفن ہو سی اور میں مصطفیٰ پی آدھان جیرا اس دی زیارت کرے سی اس دے واسطے اللہ دی ذات نے جنت کو واجب قرار دیتا ہے پوچھا گیا اس دا اسم مبارک تا پاک پیغمبر فرمایا کہ اس دا اسم مبارک علی ہو سی اس دے بہت سارے القاب بھی بیان فرمائے اور اس دے وچوں ایک لقب رضا دا بھی پاک پیغمبر نے ارشاد فرمایا تے وال پوچھا گیا اس لقب دی وجہ تسمیہ تو پاک پیغمبر نے فرمایا کہ میرے اس بیٹے دی سیرت اتنی سونی ہو سی جو اس دوتے دوست تا ویسے راضی ہو سن اس دی سیرت دشمن بھی راضی ہو سن یا آئے تو چونکہ یہ ذکر کریں وقت قسمت دے نال منعقد تھی دیں تے جنہ دے وچ کوئی مقصد دی گال کی تھی ویلی اور مقصد دی گال او ہوں دیئے جن دے وچ اللہ دا دین ہوئے نبی دی شریعت ہوئے یا معاشرہ دی اصلاح ہوئے جی تا ایک طرح چیزیں نہ ہوئے وہ با مقصد مجلس نہیں ہوں دی شہرت علی مجلس بڑھویں دی اور بات مزاج ایسا ہے کہ جتے مقصد کی گال کرو بندے بھج دیں نس دیں اور یہ نسن علی خبر تے پیش گوئی معصومین دے گئیں ایک دورہ سی علماء دے کلو بندے دور بھج سے اور وہ علماء دا اعلان تھی بنجے تے مجمع گھٹ ہو سی جتے نہ ہو سن تے بندے ڈھیر ہو سن کیوں علماء تا دسنے بیماریاں والا بیماریاں دے علاج تے بندے جرے بیمار ہونے ویسے بھی جے رہنا اگر علاج ساخت دیاں ہوئے تو ودن بھالا ہی ڈاکٹر کوئی تے دوائی کوئی جی
اس کو یہ پتہ نہیں ہوتا جب تک یہ دوائی استعمال نہ تھی شفا کوئی نہیں ہیں جی. ہاں اور مطلب ہے شیعہ دی علامات مولا امیر المومنین بیان فرمائیں انہوں دے مسند دے وارث 11 بیٹا فرمائیں پاک پیغمبر فرمائیے. شیعہ دی علامات مختلف انداز نال بیان فرمائیں اختبروا بشیعتی بخصلتین یا بخصائلہ یا بخصلت واحدت کتنے ایک نشانی دسی نے کتنے دو دسیاں نے کتھائیں 5 دسیاں نے کتھائیں 11 دسیاں نے وہ جتنی ہیں انہیں علامت دسیاں ہیں. ہاں یہ مومن دے قلب کو ایمان نے منور تے روشن نہیں کی تھا تو وہ جتنی علامت ہیں ہاں سنن والا آدھے تو میں قیدی جکڑیں دا وینا تے جے نور ایمان دے نال قلب منور ہوئے جیڑی جیڑی معصوم دی خصلت دا بیان ہوندا ویندا ہے ان دا قلب خوشی تم مچلدا ویندا ہے جے واقعاً میں مولا دی امید تے پورا ادھر دا بیان جیرے بچے پرچہ حل کیتا ہے تے سوالاں دے جواب بھی ٹھیک لگے جیویں جیویں ان دے نتیجے نکل دے آویں نو کوئی اطمینان تھی دے میں اتنا سونا پرچہ کیتا ہے جو اتنے نمبر مل گئے ہیں جی. معصوم فرمائے اختبروا بشیعتی معصوم فرمائے اساد شیعہ دی پہچان کرنی ہوں نا بے محافظتہم علی اوقات صلاۃ. دیکھو نماز دے ٹائم ہر کام تے ہر مصروفیت کو سٹ کے اللہ دے سجدے دے پاسے آندہ یا نہیں آندہ جی. بے محافظتہم علی اوقات صلاۃ. یہ نہیں کہ بھئی نماز پڑھ دے تا شیعہ نماز نہیں پڑھ دا تا شیعہ نا نماز پڑھ دے تے جنہا نماز دا وقت تھی وے سارے کمہ کو سٹ کے نماز واندہ یا نہیں آندہ میں آگا جی میری تدو مجلس ان بعد ہی پڑھ سا علی دی کیتی ہوئی تعریف دے مطابق میں علی دا شیعہ کوئی نا جیرا بندہ دے جو میں یہ ٹائم تا گاہ کاندہ ہے یہ ٹائم تا میرے گاہ کانے نا نماز کو میں پیشیاں لی اور 2:30 بجے 4 بجے پڑھ کے سب اسے لے فراغت ہونے گاہ تھوڑے ہونے یہ علی دا شیعہ نہیں ہیں جی. ڈاکٹر آکے جو میں فی الحال تا مریضاں دا راشے تے جلی نویلہ تھی تو بات میں پڑھ کے انسان سی یہ علی دا شیعہ بے محافظتہم علی اوقات صلاۃ نراض نتی وائے کیوں نہیں علماء کو سڑیں دے علماء دسنے بھامے جیڑا وڈا جلسہ تھی نا پیرا ملک خان چودھری پٹھان دا مخدوم صاحب دا انہوں زوال تھی آئے علی دا ساڈا آگئی ہے نماز دا ٹائم ہے ہونی جلسے مجلس کو روکو اور نماز پڑھو ایک پاس وہ علی دی حقانہ نہیں پوئی بے پاس بانی کھڑوتا ہے جی. سٹیج سیکٹری بھی ڈر گئے ہوں دے کولوں یہ پڑھنا لیں او یاد ہیں یہ نراز تھی گیا تو سارے نال چوکی لائن دائن کرے سی جی بچ میں جی بندے آئے بیٹھے ہیں وہ آدھیں جی سارے تو باقاعدہ دعوت نامہ بھیجا میرے جلسے تے آوائے آج کل تو سننے لانا کوئی دعوت نہیں بڑی پوری جی ہاں الیک سلیک ہوئے تو میں نہیں آئے نراز نتھی آئے تیجے الیک سلیک نہ ہوئے نہ میں دے جے این الیک سلیک تے آندہ میں دکھنے تو والی مجلس حسین نہ ثواب کوئی نہیں حسین دے ذکر دی عظمت اور اللہ دی رضا دی خاطر آندہ پہ بس ثواب ہے ایسا کون آئے قبلہ علامہ سید محمد باقر مجلسی علیہ رحمہ ان دی روایت استاد معظم بیان فرمائی غالباً جامعۃ الحسین شاہانی دے جلسے دے جا اساد مصباح الحسین دے بیان فرمائی جو انہاں دا قول تے قرار داد آئی دو ہستی ہیں جنہاں دنیا دے وچ
قول قرارداد دیتا ہی کسے کو جو عالم برزخ سے اگر گئے اسے تو اتھو دیاں خبراں تو کو دسائے سوں ایک شیخ عباس کمین اور دوسرے علامہ محمد باقر مجلسی علیہ رحمہ یہ دو ہستی ہیں جنہیں عالم برزخی چوں والا رابطہ با طور ایفاء عہد کیتا ہے اور انہوں نے قول و قرارداد ہے جو اگر ویسے تو دسائے سو جو اتنے کہتی نہ بھی ہے جی اتنے تو جو کچھ ہی دا پہ دے دے ودیا ہے نا اتھو دا پتہ کوئی نہیں جی اتھو دا پتہ لگ ونیا ہاں ایویں جی اتھو دے حالات دا پتہ ہے تو یہ معاشرہ اتنا انحطاط دے پاسے تے پستی تے ذلت دے پاسے دا وجہ ہے جی پیو ماں روندے بدن اولاد عیش کریں دی بدی اس حد تک کہ جو پیو ماں مستحق بنے ودن مستحق بنے ودن انہوں دا دل کریں دے کوئی سیب کیلا اور شریعت نے جرا حکم دیتا ہے ان دی بھی ہون سمجھ آندی پئیے جو صدقے دا سب تو زیادہ ثواب کتھا ہے ایسا تو غریبہ دا سمجھی بدے ہیں مسکینہ تے یتیمہ تے مدرسہ علی طالب علمہ تے معصوم دے فرمانی صدقے دا سب تو وڈا ثواب ہے جو والدین تے خرچ کر اور وہ ایہو دورے پیو ماں سکدین ہو جائیں بچپنے چ پالا آئی پروان چڑھایا آئی پڑھایا آئی ڈگریاں کروائیں آنے سے آج جو مریض بھی ہے ان دا دل کریں دے میرے منہ دے وچ کوئی اچھی جیاں غذا بنے آتے اس کو پرواہ کوئی نہیں حالانکہ روایات مل دیں اور علماء دی سیرت اچھ مل دے بعض محقق علماء نے ان جملہ کو والدین دے واسطے بیان فرمائے کہ اگر وہ بیان کیتے بنیں تو اولاد کو پتہ لگے جو اللہ نے والدین کو مقام کے کتنا عطا کیتا ہے یہ کتاب لکھی گئی ہے الغدیر اور یہ الغدیر ہے مولا امیر المومنین دی امامت و ولایت دے ہوتے پوری احادیث و روایات اور قرآن و فرمان معصوم دی روشنی لکھی گئی ہے اور بڑی جد و جہد نال دی بڑی محنتاں تے کاوشاں دے نال لکھی گئی ہے تو لکھن والے کو اللہ دی ذات نے مشرف فرمائے نجف اشرف مولا امیر المومنین دی زیارت دے ہوتے تے انہوں نے اتھے وہاں پتہ لگے ایک ایسا نوجوان ہے جیرا پیو ماں دی تیمارداری اور انہوں دی خدمت گزاری دے بھی جو سارا وقت دینا ہے صرف نماز دے وقت تے بہران دے او بے محافظت ہی ملا اوقات صلاة جنہی جلے نماز دا ٹرائم آندہ ہے وہ والدی تیمارداری چھوڑے دے فوراں دوڑ کے آندہ ہے جو نماز دا وقت نماز پڑھ کے دے والا فوراں والدہ جی صاحب الغدیر کو یہ لے پتہ لگا انہاں کہا اس نوجوان بچے نال میں ملنا چاہنا یہ جیاں نیک بچہ جیرا نماز دے اوقات دی پابندی کران تو بعد صرف اور صرف والدین دی تیمارداری کھڑ ہوتا ہے والد دی تیمارداری کو میں کو دیکھنا چاہنا اور ملے انہاں ملاقات کی تھی جس وقت نماز دا وقت آیا وہ گھر تو بہر آیا صاحب الغدیر نے انہیں کوئی حکا گال کی تھی انہیں فرمایا میں سنا ہے جو نماز دے اوقات دی پابندی تو بعد تو سارا وقت اپنے والد دی خدمت گزارش گزرے ہے یہ میں جیری الغدیر لکھی زین جناب دا حاضر ہے تو لفظ توجہ نہ سنے یہ جیری میں الغدیر لکھی ہے نا الغدیر یہ ساری الغدیر دا ثواب میں تے کو دینا ایک رات علی خدمت دا ثواب میں کو دے جا اللہ اکبر اللہ اکبر الغدیر
اتنی کتاب انہیں 12-14 جلداں اس دوتے اتنی ارزیاں کوشاں تے کافشاں تے او ساری دا اجر و ثواب تے کورینا ہیک رات دا ثواب اجر پیو دی تیمانداری اللہ میں کورے چاہ دسا پوری زندگی دی خدمت اللہ ہو کتنا ثواب ہو تو معاشرتی طور تے اللہ اکبر جی دوری علماء دے کلو دوری دا نتیجہ ہے معاشرہ پستی تے ذلت دے پاسے بیٹھا انہاں کو پتہ ہے ویسوں علماء دی گفتگو سن انہاں پڑھنن شرائط انہاں دسنن عادات و اطوار انہاں دسنن علامات تے علامات معصوم والیاں دسنیاں نیس جیریاں اساں بنائی ودے ہیں او علامتاں ساری علامت کڑا چپا تو ساری علامتاں تو جان چا چھڑا بڑا مومن ہے اور وقت انہوں نے عادات و اطوار کو دیکھ کے ممبر حسین تے میں آدھا بیٹھا بندے کو نفرت تھی وہیں دیئے کہ او تصویر نہیں دکھائیں دے پہ جرے علی دی شیعہ دی تصویر ہے اس واسطے جو لوگ نفرت کریں دے پہن انہوں نے عادات و اطوار تو نفرت کریں دے پہن انہوں نے قول و فعل تو لوگ نفرت کریں دے پہن کیا علامات فرمائیے نے ہیں جی کیا صرف گل نماز دے اوقات تے نہیں صرف نماز تے نہیں غالباً میں تھے کہ پڑھ گیا پاک پیغمبر اپنی مسجد نبوی مدینے دے وچ بندے آئے ہوئے بیٹھے ہوئے صفاں دے وچ بیٹھے ہوئے پاک پیغمبر فرمائے نہ کو اٹھا چھوڑو کٹ چھوڑو لوگ آگے قبلہ تُساں تا دورا لے غیر مسلم کوئی اپنے نیڑے با دکھ رہے ہیں دے ہوئی مسیح تیج آئے ہوئے کو بھجا نہیں پاؤ فرمائن میں مصطفیٰ نہ کوئی ٹائم اپنی مسجد نہ دیکھ سکتا کیوں فرمائن نے فلاں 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 نکل وجن کیوں فرمائن نے زکاة دا موسم ہے زکاة واجب ہے زکاة دیں دے کونن تے لا صلاة لمن لا زکاة لہو جیرا زکاة نہیں دیں دا ہوں دی نماز دا کوئی فائدہ کوئی نہیں زکاة نہ دیو نماز دا فائدہ کوئی نہیں نماز نہ ہوئے ولایت دا فائدہ کوئی نہیں یہ 8ویں آقا نے علامتاں بیان فرمائیں لا یکون المومن مومنا الا من فی ثلاث و خصال کچھ علامات ہیں مولا امیر المومنین بیان فرمائیں کچھ امام حسن عسکری بیان فرمائیں یہ جرہ فرمان میں جناب دے سامنے پڑھ رہے ہیں یہ 8ویں آقا رضا بیان فرمائیں مومن اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک اس دے وچ ترائے عادتاں ترائے خصلتاں نہ مومن کیڑی فرمائنے سنت من ربی سنت من نبی و سنت من ولی ایک سنت اللہ دی ہوئے دوجی ہوندے بھی سنت نبی دی ہوئے اور تریجی ہوندے وجود دے بھی سنت نبی دے ولی دے وسیع دی ہوئے پوچھا کیا مولا اللہ دی سنت کیا ہے فرمایا کتمان و سر راز کو راز رکھے دیڑیاں کمیاں کوہتائیاں انہیں سے اللہ دی بارگاہ دے ویچ اللہ لیلان مجمج بائے کہ نہ آکھے میں نماز نہ پڑھتا ہیں میں کدھائی سچی گواہی نہ دیتا میں کہندے کل گناہ ڈردا ہیں میں ماری کٹی تے چاہی ودا فرمانے نیتے نال کیا ہے اس دا اپنا دل تا مردہ ہے نال باوانا لے دے دلاں کوئی مردہ بڑھائیں دا پہ یا اگر اپنے کمیاں کوتاہیاں تے غلطیاں ہیں گناہ ہیں اللہ دیاں نافرمانیاں ہیں لوگاں دے سامنے بیان نہ کر کے ہوں تیرے شکاوت قلبی آویسی معصوم فرمائنے یہ اپنے گناہاں دا بوجھ لوگاں کو ڈاس کے تے ہلکا کرنا چاہنا ہے تو یہ بوجھ ہلکا کرنا دا طریقہ ٹھیک نہیں اگر اسا 12 تے 14 دے مننا لائے تب اپنے راز کو اللہ دے دربار گھنا ہک توں میں ایک اس دی ذات ہوئے تو ڈسائیں دا وانیو معاف کرے دا وانیو اللہ اکبر یا رسول اللہ یا علی اللہم صلی علی محمد و آل محمد دوسری
فرمانے نبی دی سنت ہے مدارات الناس، مدارات الناس، لوگاں دے نال محبت تے پیار، مدارات الناس، مسلمان دی گل نہیں، مومن دی گل نہیں، مطلق بندہ دی گل ہے جی۔ مدارات الناس، لوگاں نال اس دا لین دین محبت تے پیار اللہ ہوگا، تاکہ اس دے کردار تے سیرت کو دے کے او بندے پوچھے نہیں نہ کہ رہا مکتب ہے، اس دا امام کیسا ہے، اس دا مکتب کیسا ہے، اس دے اصول و فروع کیسے ہے۔ اور تیسرا فرمائنن وَصَبْرُ عَلَى الْبَاسَاءِ وَالضَّرَّاءِ، جدہ مصیبت دے لمحات آونین جزا فضا نہ کرے، منہ تے پٹر نہ کھڑ ونجے، اس دی بارگاہ دے سامنے شکوے تے شکایت نہ کرے۔ نبی دے وسیع دی سنت ہے مصائب جتنے بھی آمین اس دو تے صبر کار چھوڑے۔ اس واسطے جو جس نے امتحان تکلیف دیتی ہے ولا اس تکلیف دا آجر بھی وہ ذات دیوان والی ہے۔ یہ 8ویں رضا دا فرمان ہے نہیں جی، جن دی کل مدت حیات 50 سال ہے، بس میں کلوز کرے نہ پیا 50 سال ہے جی، مدت امامت 20 سال ہے جی، 148 ہجری دی وچ ولادت ہے، 202 ہجری دی وچ شہادت ہے جی، 202 ہجری دی وچ شہادت ہے۔ اتنا ایک وضاحت کی تھی وجہ 202 ہجری دی وچ مولا رضا دی شہادت ہے، 201 ہجری دی وچ معصومہ قوم دی شہادت ہے۔ امام رضا دی زندگی دی وچ معصومہ قوم دی شہادت ہوئی۔ شہادت اس وقت سے پڑھ رہے ہیں جو بی بی مدینے دی وچوں بھیرا دی زیارت دے شوق واسطے جدہ بھیراوان دے رلے ٹریے، عباسیہ نے بی بی دے کاروان دو تے حملہ کیتا، 10 یابہ اختلاف روایات، 11 بھیرا معصومہ قوم دے شہید ہو گئے، 11 بھیراوان دی موت دے صدمے بی بی کو بستر بیماری تے سما چھوڑا۔ مولا امام رضا دی زندگی دی جی ذاکرج پڑھیندہ پہ غلط پڑھیندہ پہ، جو بی بی قومی چاہیے تے اگو لباس عزا جرائے وہ جھنڈے کالے تے وطلا موسیٰ ابن خضر لوگاں دے لباس تبدیل کروا چھوڑے، جو رضا دی بھیڑاں دی پئیے تے پوچھئے کالے لباس کیوں پاتے ہو دیا ہو، تے وہ تھی کہ مستور آن دیئے، وہ دے نال بچی آن دیئے، تے وہ رسائیں دیئے جو سارے تے امام دی شہادت ہے، یہ چٹے سارا جھوٹ ہے جی، سارا بناوٹ ہے جی، تے اے تے تیڑا عقیدت ایمان ہے، ثواب سچ دا تھیندہ جھوٹ دا نہیں تھیندہ۔ چپ کرو تے باہمیں میں نال ساتھ دیو، ثواب سچ دا ہے باہمیں تھوڑا ہی ہوگے جی، جھوٹ دا کوئی نہیں بھاویں مہینہ ہی تو بول رہا تھا۔ حقیقت ہے اس واسطے جو جرائی انہا علاقہ جو توس بنیا مولا رضا پوچھ دیا تو جو ان علاقے جو ہیں کیا تو قوم دے وچو ویڈا ہونے ہاں فرمائنے نے سادی اتھا ایک امانت دفعانے اس دی زیارت تے ویڈا ہونے وہ وقت پوچھ دیا کہ اس تو مراد جناب دیو ہمشیرہ جندہ نا معصومہ بنت موسیٰ بن جعفر فرمائنے ہاں وہ وقت آدھیان دی ایسا زیارت تے وینے فرمائنے من زارہا معرفان بے حقہا فقد واجبت لہ الجنہ، یہ میری اس ہمشیرہ دی معرفت رکھ کے ان دی زیارت کرے سی میں رضا ان دی جنت دزا میں نہ جی۔ مولا رضا بڑی بھیڑ دے فضائل بیان فرمائے تو 20 سال مدت امامت اور اس دوران خود مولا رضا فرمایا
من زارنی فی غربتی عارفن بے حقی، جائیں اس غربت دے وچ یعنی توس دے وچ اپنی زندگی تے جو میری زیارت کی تھی، آنا ازورہو بعدا موت ہی فی ثلاث مواضع، میں رضا وعدہ کرے نا یہ زندگی چھ ایک دفعہ میری زواری کر گئے، مرن تو بعد اس مومن دی میں 3 دفعہ زیارت کرنا سا۔ پوچھا کہ مولا او کیڑے کیڑے مقام ہیں؟ مرن دے بعد تا نہ اولاد کم میں آن دیئے، نہ مال کم میں آن دائے، نہ دنیا کم میں آن دیئے، مرن دے بعد تسا ملنا سو کیڑے کیڑے مقام تے؟ فرمائے نے اندہ تطایر الکتب، جنہ اعمال نامے دیتے جا رہے ہو سننا آتے مومن دا نام اعمال ہوندے سجے ہاتھ جی دیتا ویسی تے ولا او اپنے نام اعمال کو کھلے سی، اے ہوندی پریشانی دا ٹائم ہو سی، میں آکے اپنی زیارت ہی کر ویسا ہوندی پریشانی بھی دور دی ویسی۔ دوسرا فرمائنے نے اندہ سرات، جلے پولے سرات دا ٹائم ہو سی، میں رضا اپنی زیارت کروا منا سا۔ تیسرا فرمائنے نے اندہ المیزان، اس ٹائم جدہ ہر عمل دا وزن کیتا جا رہے ہو سی، ہاں اسے لئے پریشان تھی سی مومن، میں رضا آکے اپنی زیارت کر ویسا۔ جیرا امام معصوم ہیں تیرے تے میرے نال مرن تو بعد اتنا مہربان تھی نہ پیے تے اتنے سونے وعدے دیندہ پہ جی میں اس دی امامت دا قائل ہاں، تو میں کو چاہی دے اس امام دی سیرت کیا ہے، اس امام دا فرمان کیا ہے۔ جیرا امام میرے ہوتے اتنا مہربان ہے، زندگی دے وچ او امام میرے کو کیا چاہندہ ہے؟ بہت سونے سونے فرامین ہیں اور بہت دکھی زندگی ہے میرے امام دی، پڑھن دے نال تعلق رکھ دے۔ 1 گھنٹے دے وچ 25 منٹ میں نہ ڈا سکدا امام موسیٰ کاظم دی شہادت تو بعد اے بنی عباس دا پہلا خلیفہ اتنا بدنام تھی ہے جو اس بدنامی کو لہاون دے واسطے ظاہراً تا اعلان کیتے نے اسا رضاک ہوں مدینے چوں سہولیات تے آسائش دیوان واسطے مگائیں دے پایا ہے، لیکن فی الحقیقت آل محمد تے ظلم دے پہاڑ ڈھاون لگ گیا۔ جو مولا رضا جرے حال اچ مدینے چٹو رہے، مولا رضا فرمائے اپنے پورے اہل و عیال کو جو آؤ میں کو رج کے دیکھ کے نو، آؤ میری رج کے زیارت کر دنو۔ کیوں؟ سارے اہل و عیال جمع تھی گئے، کیوں؟ فرمائنے جتے میں کو ظاہر ملنی ہے میں اتھے کلا ہو سا، تو سکوئے نہ ہو سو آؤ راج کے میری زیارت کر کے نو، اور فرمائنے میں راج کے گریا بھی کر کے نو۔ جان دیا استعمال کیتے بنی عباس نے کہ اساں آل محمد دے نال رشتہ دار ہیں، بنی امیہ دے کولو بدلے گھنسوں ظاہراً اعلان اے کرنے آن اور اندرونی طور تے آل محمد کو اتنا پابند کیتے نے جتنی قیدی دی زندگی سختوں دیئے آل محمد دی اتنی زندگی سختوں۔ اور مولا رضا مدینے چل کے آئین توس اور والو تھے، مولا رضا نے فرمایا کہ میں نے 2 شرائط دے تحت اتنا ولی عیدی اللہ عہدہ قبول بھی کرے نا کہ میں حکومت دے معاملات دے کدیں مداخلت نہ کرے سا، میرے کل تساں کوئی استفادہ نہ کرے سو، اور باقی جو اللہ دے دین دی خاطر تھوڑے ضروریاتوں سے نو میں مولا رضا پورا کرے سا، لیکن باقی تھوڑے حکومتی معاملات دے وچ میں کوئی کردار ادا نہ کرے سا۔ اے 2 کرن دے بعد یہاں تک کہ وہ اپنے دامن تو داغ لہاون دی خاطر
ایک مرتبہ مولا رضا کو آکھانے بنجو عید پڑھاؤ. مولا فرمایا میری پہلی تھواری نال شرط آئی کہ انہاں امور دے وچ تو سمے کو مجبور نہ کرے سو. انہاں اتنا مجبور کیتا مولا رضا کو ٹرنا پائے گی. لیکن مولا رضا فرمایا وقت میں عید پڑھے سا لیکن تسا عباسیاں تے امویاں دی کار نہ پڑھے سا, میں ہی میں پڑھے سا جی میرا نانا محمد پڑھے دا آئے. انہاں کہ ٹھیک ہے جی. میرا ڈاڈا علی پڑھے دا. انہاں کہ ٹھیک ہے جی. عیدگاہ دی طرف ونجن واسطے شان و شوکت دی جاہ و جلال و جمال دی کامن واسطے جی میں بادشاہ دے واسطے فوجی دستے وغیرہ وغیرہ پروٹوکول والے افراد بان ٹھان کے گھوڑا تے اپنے ہتھیار جنگی لا کے سجا کے تے اپنے لباس پا کے دروازہ امامت باہروں آ کھڑیں جو رضا نکل سی تے اسے پروٹوکول دے نال نے سوں جیرے پروٹوکول دے نال مامون کو نیمنے. لیکن مولا رضا جو باہر نکلیں اس جتنے افراد ہیں انہوں دے ہوش اڑ گئے. کیوں؟ مولا رضا دے سر دے اتے امامہ کون آئی, پیران دے وچ نالائن کون آئی, زبان دے اتے اللہ اکبر دی صدا آن دی آئی تے انہوں صدا اللہ اکبر دی نکل دی آئی. روایات اچ موجود ہے دیوارہ چوئی اللہ اکبر دی آواز آن دی آئی, فضا چوئی اللہ اکبر دی آواز آن دی آئی. وہ جیرے گھوڑا تے آئے کھڑے ہیں انہوں زینت دھرک مار کے تلے لتھے. جیرے بوٹ پاتی کھڑے ہیں انہوں اپنے بوٹ لہا کے پر جنہاں دے کول نان لان دے جلدی دے وچ انہاں چھریاں نال تسمیں کپے. مولا رضا ٹرے تھوڑا جتنا فاصلہ طے تھیا. فضل ابن بشیر غالباً میرے ذہن تے آندہ پہ راوی ہے یاد ہے, تھوڑا جتنا فاصلہ طے تھیا فضا و ہوا دے وچوں ہر پاسو صدا اللہ اکبر دی آواز آن دی آئی. ایویں پتہ لگدا آئی آسمان بھی تکبیر پڑھدا پہ, زمین بھی تکبیر پڑھدی پہ. یہ اس دے دربان نال نال جیرے بہنے پہن انہاں کو مجبوراً پڑھنی پائے گئی ہے. جیرا نہیں پڑھدا وہ شرمندہ تھیندا آئی. فوراً وان کے اطلاع دیتی نے عید تا پڑھاون واسطے رضا کو بھیجے ہی تے جے مسلح عید تے پہنچ گئے تو تیری حکومت کوئی نہ ہو سی. بس دوجہ بندہ بھیجا ہے علی ابن موسیٰ رضا تو کو تکلیف تھی سی واللہ عید میں آپ پڑھے سا. مولا رضا دا ٹھڈا سا نکلا. فرمائنے وہ بات ہے جن اندازہ میں پہلے بیان کی تھا, میں تو پہلے آکھا ہے. مولا رضا واپس آ گئے. اتنے مشکل دکھے ماحول دے وچ اللہ دے دین دی حفاظت بھی کر گئے, نانے دی شریعت دی حفاظت بھی کر گئے اور سیرت اہل بیت بھی دس گئے, مکتب اہل بیت بھی دس گئے. اور او دکھا امام یہ کو جدہ بھی ٹائم ملے اپنے ڈاڈے مظلوم دی مظلومیت کو بیان کرے. حتیٰ کہ اس مامون نے پابندی لوا دیتی کہ نہ دینی مسائل دا کریں دا ہے, ذکر کربلا کو کریں دا ہے, ذکر اپنے آل محمد دے مصائب کریں دا ہے. آخری ایام دے وچ پابندی لا گئی مولا رضا دے کولوں بندے مومن نہ نوائیں سکتے. اور مولا رضا دی عظمتاں انہاں دیاں بلندیاں اتنی آن کے لوگوں کو پتہ لگ دائی کہ نسل رسول دا وارث کون ہے. دشمن جتنا چھپائندہ رہ گئے اللہ اتنا ودھائندہ رہ گئے. اور اثر مظلوم کربلا تھی اس قربانی دا جے کو پاک پیغمبر نے الحسین منی وانا من الحسین دے انداز بیان فرمائے. حسین میرے وچوئے میں حسین دے وچوئے. اور وال ان الحسین مصباح الہدا و سفینۃ النجاہ, حسین ہدایت دا چراغ نجات دی کشتی ہے. کیوں اتنے فضائل بیان کر گئے؟ حسین کربلا دے قدم ودھا کے رکھے. حسین دے چھوٹے علی دی شہادت سنی بیٹھے ہو. میں کو آکھینے حسین دے وڈے علی دے جملے ایسا کو سناؤ. ممبر دی قسمیں پیو
80 سال دا ہوئے تے پوتر جوان ہوئے وہ پیو کدیں اپنے آپ کو بڑھا نہیں آتا پیو آدھے میں جوان ہاں تے بات پوتر دی موت اساں کون آئے پاک پیغمبر جی ہستی پاک پیغمبر جی ہستی اللہ دا بھیجا ہو یا پیغام اللہ دے رکھے ہوئے امتحان تے ابراہیم دی موت مدینے ہوئی نبی حسین بچایا تے ابراہیم دے چھوڑا 3 دن دے بعد بخار تھیا وعدہ آئی الہی ایک تور آکے ایک میکو دے ابراہیم درو پرواز کر گیا غسل و کفن ہویا میت چوائی گئی تشریح ہوئی جتنی دیر قبر بڑھنی رہ گئی ہے پوتر جو آئی نبی کانڈ کر کے بیٹھا رہ گیا جیرے قبر تیار تھی گئی ہے مولا امیر المومنین ٹور کے ہیں او قبلہ قبر تیار ہے ابراہیم دی میت کو قبر چلاؤں جی میں بیٹھا آئی نا فرمایا یا علی ون کے لبھا چھوڑ اوکھا مرحلہ آئی اوکھا مرحلہ آئی غالباً یہ رہی تھا میں محرم پڑھ گیا کہیں محرم اچھی یہ جملہ بھی میں پڑھا ہے ایک تا تدفین دے ویلے قبر تے نہیں آیا بیٹھا رہے آکر جائلی تو لوا چھوڑ تو دفنا چھوڑ دوجہ یہ میں اپنی اکھی نال پڑھا ہے جدہ دوجہ دی تھی آئے سدھا جنت البقیہ آئے بہت دیر پتر دی قبر تے بیٹھا رہے دین چڑھتا ہے جلے دھوپ بڑھان لگی ہے صحابیاں کو فرمائے سے لکڑیاں گھننا ہو کیا کریں دے ہو فرمائنن میں صاحبان بڑھنا کیوں صاحبان بڑھنا ہے فرمائنن میں محمد دل کو گوارا نہیں یہ چڑھ دو یا دین جلے دوپارہاں تے آسی میرے ابراہیم دی قبر تے دھوپ ہوئے جیرا پوتر دی قبر تے دھوپ نائی دیکھ سکدا اسے دے حسین اپنے اکبر دی لاش کو دھوپ تے دیتا تھوڑے بچنا دی حیاتی ہوئے تو اسے جوانہ دیا خوشیاں دیکھو ایک تم عید لفظ میں بھی پڑھ چھوڑا تاکہ تھوڑے ذہن آبادہ تھی وجن جو ہر جھولی دی وچ کم از کم جی ہانج نہ آوے تا ٹھڈا ساتا آوے نا بہن دکھا ہے مسائب حسین دے اکبر دا میں آپو نہ کھڑا پڑھ دا حسین دا اکبر جنہ ٹردہ پی آئی حسین دے اکبر دا ٹرنا ہی اوکھا آئی تیرے میرے واسطے نہ پیا پڑھ دا حسین دے واسطے اوکھا آئی شہید متحری جیاں محقق عالم لکھ گیا ہے کہیں دے ٹرن دے اتنی دیر نہیں لگی حسین کو جتنی اکبر دے ٹرن دے حسین دیر کریں نہ رائے اللہ اکبر تیوال لازم میرا یاد ہے جناب کو آج 80 سال دا پیو ہوئے نا وہ اپنے آپ کو بڑھڑا نہیں یاد آدھے میرا بچڑا جوان ہے کہ خدا نہ کرے بسم اللہ وسے رہو میں لکھ دفعہ کا کوئی 10-12 منٹ باقی نا اذانوں سی جماعتوں سی اللہ دی ذات حسین دے ذکر دا صدقہ تھوڑے ان اللہ کو تیرے تے میرے واسے بخشے دا ذریعہ بنا چھوڑے کوئی 14 منٹ باقی ہیں اذان تو پہلے میں جملہ مکا چھوڑا ممبر تے کھڑوتا یہ بڑھڑے پیو دے کلوں اطلاع پہنچ ونجے جو پوتر تیرا بیمار ہے ممبر دی قسم ہے وہ کھلو نہیں سکتا بائے تھی مٹی تے لیکے مرین دائے آدھے میڈا اللہ میڈے ویڑے دی رونا کیوں پتر آئی صرف پیو نہیں روندہ ہوں دی ماں مسجد بوئے تے بھاجویں دی آدھے میڈا اللہ میرے گھر دے ویڑے دی رونا کی آئے صرف ماں مسجد بوئے تے نہیں ویندی بھینی گادی دا اللہ منب کے آدھی ہے او بھینی دا مان بھرا تیکوں آستہ دینی آئی اسے کربلا دا جنہ بھینی کو اللہ مجھے کہہ دا ودا مرحبا بسم اللہ تھوڑے ہر قدم تے حسین دی ماں راضی ہوئے ممبر دی قسم ہے جنہوں کو ہسپتال گھن ونجھنا
محلے دے جوان سارے ٹر پونے ایواستے جو صنف کو پیاری لگ دیئے پیوا دے میں کلہ گھر بھائی کہ کیا کرے سا میں نال جلنا ہے جب تک اندھی شفا دی خبر نہ ہوئے بھینی علم کو نہیں چھڑے نیا ماں مسجد ابوہا نہیں چھڑے دی آدھے میں ڈالا تو کچی پکی دا مالک ہے اے سارے گھر دی رونا کے پیو نال ویندہ ہے پال پال دی خبر گھندہ ہے دے دا ہسپتال ہر بندہ ہوندے ہوتے رحم کرے دعا دے وے نوجوان بھاج بھاج کے ہوندی تیمارداری علاج معالجہ کوئی دوائیاں گھندہ ہے کوئی خون دیندہ ہے کوئی ہوندے پیو کو دلاسے دیندہ ہے اگر وہ جوان آنکھ جا کھولے تے آنکھیں میرے بابے کو صداؤ ممبر دی قسم جوان آدن مبارک ہوئی پتر بچ بھی آئی تھوڑے بچنا دی حیاتی ہوئے میں نفسیاتی لفظ بسم اللہ بستے رہو آباد رہو تھوڑے ویڑے خوشیاں نال مال مالوں میں ہاتھ نہ جوڑو میں مال پڑھتا ہم مبارک ہوئی پیو بچ پتر بچ پہ سجیندہ پہ آئی پیو بھجدہ آندہ ہے پتر دموں تے جھک بوندے دسا طبیعت دکیوے تے اگر مومن دبالا کہ بابا میں نے پتہ لگی ہے میں بچتا کوئی نہ میرا آخری لالا ہے میری ہکا حسرت ہے میں کو ترہ لگی ہے میں کو پانی اپنے ہاتھے پیوا اوندہ پیو سجائی بھجدہ ہے تے کھبئی بھجدہ ہے آدھے اللہ واسطے کہنے پانی ہوئے میں کڑے ہو میں نے پیو دردی چھیکڑی حسرت ہے یہ تسا ٹر گیا میں نے ہاتھ جگاتے زخم ہوسی آدھے کڑی کہنا کربلا اکبر دی رات وہاں دی کھڑی ہے آدھے یا بتا الات شوکاد قاتلانی میرا چھیکڑا ٹائم ہے میں کترے مار مرحبا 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 حسین دے سونے اکبر دا صدقہ تو جوانہ دیا خوشیاں دے کے ممبر دی قسم حسین ایڈا قریب آئی جتنے دا محرم دنی حسین دے زخم لگین او حسین دے جسم دے لگ دے رہے اے او زخم جیرا حسین دے جگر دے لگائے آدھائے درد نہ بھلسی تو پانی منگے میں پیوا نہ سکا انگوٹھی دیتی موج پا دادا کوثر بلا میرے استاد معظم قبلہ غلام حسن نجفی دی روایات پیا سنائینا جلے اکبر میدان اچ گیا ہے حسین دی حالت کیڑی آئی اکبر دا گھوڑا جی دے ویندہ آئی حسین دی دید اڑائی موڑو ہے دی مرحبا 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 ایک ویلا بھی آیا ہے جو اکبر زین تے سنبھل نہیں سکا اکبر لاندے ویلے بابے کو سلام کیتا ہے مقتل دیا کتاباں اتھا دکھا جیاں لفظ لکھا ہے شاید اتھائی میں چھوڑ دے وہاں لیکن وہ لفظ میں کدائی نہیں پڑھا میں ہمیشہ اشارت پڑھتا رہنا آدھا رہنا اگر پڑھن لگا میری زبان گھنگی تھی ونجے کجا اکبر کجا حسین کجا حسین دیا غریبی حسین کہنا توڑا امیر آئی پتہ نہیں اکبر دی موت حسین کو اتنا غریب بنا چھوڑا ہے یہ لے اکبر حق لیتی ہے حسین آدھا ہے دامے میں تجھے 57 سال دا بڑھڑا پیوا اکبرہ میں آدھا پیا میں کو دسا کوئی آجیاں پیو پوتر دے کولوں گیا ہوئے او کربلا دی زمینہ رامی دے دوپار آئے حسین دی غربت اللہ لعنت اللہ علی القوم الظالمین وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا
ایمن قلب ینقلبون میرا اللہ اپنی عزت و جلال دا واسطہ محمد تے محمد دی پاک آل دا واسطہ اس ذکر پاک کو قبول فرما دور و نزدیک تو آئے ہوئے عزاداران جملہ مومنین مومنات دے لازے کو قبول فرما انہاں دے حاجات پورے فرما انہاں دیا دعاواں مستجاب فرما میرا اللہ انہاں دے بیماراں کو شفا عطا فرما انہاں دے مرحومین دی بخشش فرما تمام آیاں دے اٹھے ہوئے ہتھاں کو میرا اللہ خالی نہ بلا آیاں دیاں ساریاں حاجتاں پوریاں فرما میرا اللہ اس ذکر پاک دے ثواب درجات حسنات غلام شبیر مرحوم دی روح پر فسوق و نصیب فرما زوار محمد حسین مرحوم دی روح پر فتوق و نصیب فرما ملک نظر حسین ملک منظور حسین محمد بخش مرحومین دے نام اعمال درج فرما نوندا برادری دی جملہ مرحومین دی روح پر فتوق و نصیب فرما جناب سیدہ دے شکستہ پہلو دا واسطہ بیمار کربلا مولا علی ابن الحسین دا واسطہ ملک صفدر حسین دی والدہ ماجدہ کو صحت پہ سلامتی عطا فرما نجف عباس دی ڈاڈی کو صحت پہ سلامتی عطا فرما سجاد حسین دی والدہ ماجدہ کو سکھ صحت سلامتی عطا فرما قبلہ مولانا ملازم حسین حسینی صاحبانہ کو شفاء کلی عطا فرما میرا اللہ جناب سیدہ رباب دی اجڑی جھولی دواستا اعجاز حسین دی جھولی کو اولاد نرینہ نال آباد فرما صداقت حسین دی جھولی کو اولاد نرینہ عطا فرما عابد علی ساجد علی آصف عباس تصور عباس سمر عباس میرا اللہ جتنے نوکران حسین نوکران علی اکبر انہاں دی جھولیاں کو نیک اور لیک اولاد نرینہ دے نال آباد فرما جملہ مومنین اس ذکر پاک دے وجہ سکھ دیں انہاں دی جھولیاں کو اولاد نرینہ نال آباد فرما میرا پاک اللہ آیاں دے مال و رزق کی برکت عنایت فرما بالخصوص سجاد حسین تے انہاں دے برادران ناظم حسین جملہ مومنین حاضرین دے مال رزق اولاد کی برکت عطا فرما انہاں حویلیت خیر و برکت دا نزول فرما اس ذکر پاک دی برکت دے نال آیاں دے ویڑھا کو مالا مال فرما بارویں آقا دا ظہور جلد فرما غزہ و فلسطین دے مظلومین کو اپنی بارویں حجت دی نصرت عطا فرما علماء حقہ دے سائقیں بدائم فرما میرا اللہ جنہ دکھے دور دے وچ علماء حقہ دا ساتھ دیتا ہے دنیا تو ٹر گئے انہوں نے درجے بلند فرما اگر با حیات انہوں کو لمبی زندگی عطا فرما انہوں دی اولادہ کو نیک تے لیک بنا آل محمد دواستے جنہاں دا ذکر ہوندہ رہ گئے انہوں دی زواری نصیب فرما حاضرین دی جتنے بچے بے روزگار ان میں ڈاللہ صدقہ ذکر پاک دا انہوں کو برکت والا روزگار عطا فرما انہوں دی والدین دے سائقہ مدائم فرما آل محمد صدقہ سارے عزیزان جتنے مصباح الحسین پڑھتے پہ انہوں کو امتحانات دے وچ اعلیٰ نمبرات کامیابیاں عطا فرما آل محمد دی عزت عظمت دعا سے میرا اللہ مرم تو پہلے توبہ دی توفیق نصیب فرما مرونیاں تو بعد سیدہ دی ڈاڈی دی شفاعت نصیب فرما بجائے محمد وآلہ المعصومین بحق محمد وآلہ المعصومین بحرمت محمد وآلہ المظلومین تھوڑا جتنے ٹائم باقی 4 منٹ جنہاں مومنین نے صفحہ آزاد اہتمام فرمائے انہیں دی مرحومین دی بخشش واسطے ایک مرتبہ سورہ فاتحہ دی تلاوت کر چھوڑو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین